اوہنوں مڑ جنہاں پھوگی گیا پنن فقیر، جا اگلے سد بنایا۔ جس گیا نا میر سنگھ کول، تو اس آکھیا، پھوگی کیویں آیا ایں؟ اس آکھیا، ورکاں تے کھرلاں دے نا جس بنایا اے، پوڑیاں بنائیاں نیں۔ اوہ سناون آیا، انصاف لکھیا۔ اوسے میر سنگھ بولیا، اس آکھیا، تیری آنے اوہدے ٹکر ہن کھرلاں دے کھڑے، تے ایتھوں انصاف کدوں ہونا؟ پھوگی گیا اوہنوں پنن آ، تے دلیل بدل گئی کہ ہن ایہدے کولوں لینی شے کائی نہیں۔ اس آکھیا، سردار توں مینوں سندے او، مڑ توں تاں لڑائی دے وچ او، جتھوں میں کوڑ مریندا مینوں آہندے او جو ایہہ کم غلط کیتا ہوئے۔ اس آکھیا، چلو میں سننا۔ اس دمی ڈھول چ مرایا، بادشاہی ساری اکٹھی ہو گئی، ملک کرسیاں لگ گئیاں، بہہ گیا۔ اوہ سد آکھن لگ پیا۔ جس ویلے اوہ جیویں کھرلاں دی جتھوں لاہ ہوئی، چاڑھ ہوئی، اس مکمل جو اس جھوٹھ ماریا ہی وچ نہ۔ سندا آیا تو اس جیسے نہال اعوان توں تلوار مرائی نا۔ کوئی لائن یاد ہے سد دی، کوئی لائن؟ دسنا۔ جس ٹائم اوہ تلوار ماری نا، تے اوہ سر نوایا، اتوں جوڑا لہہ گیا، سر اوندا بچ گیا۔ جس اوہ تلوار مرائی نا، تو اس شمیر سنگھ اوس ویلے وی موقعے تے آ، اوہ بھج اٹھی جا۔ جس وقت اس تلوار مرائی نا، تو اوس ویلے بھج اٹھی جا، اس آکھیا، کون ہووے جیہڑا سردار دے کیس وڈھے؟ انہاں نوں کیس وڈھیاں دی انج آئی جیویں بندے دا سر لاہے۔ اوسے فقیر بولیا، اس آکھیا، سردار امیر سنگھ، سر توں لاہوے چا کلا، جے ہووے جوڑا تے میں کوڑا، تے جے ہوون میڈھیاں بنیاں ہوئیاں تے مڑ ایویں سمجھیں جو نہال اعوان دی تلوار نال بنیاں۔ اس شمیر سنگھ کیتا امیر سنگھ لے منہ۔ اوس ویلے اس آکھیا، پھوگی جو بولدا ہے، سچ، سچ، سچ بولدا پیا۔ اگاں آندا گیا، اوہ ساری مکا چھڈی۔ امیر سنگھ اٹھی جا، اس آکھیا، فقیرا منگ جو کچھ منگنی۔ اگے لالچ کے نال، اس آکھیا، ہک ہتھ نال میں چت دھوندا، تے دوآ کرنا میں تلی کھرلاں اگے سجا، تریا ہتھ ہی کوئی نہیں جیہڑا تیرے اگے کراں۔ ایہہ مڑ ہٹ کے آیا تے مڑ ایندا کھرلاں بنایا، شادی تے روپیہ، بیور تریور، پائی تے پنڈ فقیر دا۔ فقیر دا۔ ایہہ چنگا رہیا جیہڑا منگیا نہیں سو۔ ایہہ لڑائیاں جی ایتھے ہوئیاں۔